نفیس و ذاکرین بیر الفضائل و مصائب جناب ذاکر اہل بیت داؤد علی اون صاحب اور انہاں تو بعد ذاکر اہل بیت سید نجب الحسن آف نوتک او ذکر محمد والے محمد بیان فرمان دے تسی صلوات بلند آواز نال پڑھو اللہم اللہم انی اسألکا بحق آسیہ بنت مزاحم احسن فی عزائل حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشفی صدر الحسین بظہور الحجت القائم علی محمد علیہ السلام بابا زبلن صلوات پڑھو مجلس دی قبولیت گناہ واد بخشش بارویں آقا دی آمد و سلامتی اور بیمارہ دی شفا یابی دی حاضر صلوات باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن لعنت ذکر پاک دی قبولیت دی خاطر باواز بلند صلوات پڑھو اللہ لکھاں دعاواں دی ہکو دعا قائم دا ظہور ہے پورا شوق دور ہے کوشش کرو ظہور امام زمانہ علیہ السلام دی تاجیل دی خاطر اکھا بند کر کے اور گردن جھکا کے صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الرحمن الرحیم صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات اما بعد فقط قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم وَأَنَا لَكُمْ نَاصِحٌ امین صلوات محبان اہل بیت صدات و غیر صدات بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان تو جو ہے جناب صلی اللہ علیہ وسلم اللہ دی کائنات دے سب تو بڑی امین ذات امانت دار ذات وجہ تحلیق کائنات سرور انبیاء امام الانبیاء زہرا دا پاک بابا حسنین دا پاک نانا سرکار محمد مصطفیٰ رجیم کتنا بڑا امین ہے میرا پیغمبر
آغاز مجلس ہے، تھکیا کوئی نہیں، اس جملے تو میں ویکھنا ہے، اگوں میں پڑھنا کتنا ہے تو سننا کتنا ہے۔ اتنا بڑا امین ہے میرا پیغمبر، انسان جتنی خصوصیات دا مالک ہوئے، سب تو مشکل مند ہے اس دا محالف، یعنی اوکھا اگر کو مند ہے تو اس دا محالف۔ ملک مجلساں اس جملے تو مکیاں ویکھنا ہے، لالا موسیٰ چ کتنی حیرات ہے۔ زہرا دا پاک بابا کائنات دیاں عزتاں تواڈی جُتی تو قربان کراں، مشرک تے کافر تواڈا کلمہ نہیں پڑھیا پھر بھی من گئے نا محمد وڈا کوئی سچا ہے، نا محمد وڈا کوئی امین ہے۔ سارے میں مشکل بات کیتی ہے۔ اچھا تو میرے بہت واجب الاحترام سنی شیعہ صاحبان، دو قسم دیاں مانتا نے میرے پیغمبر دے کول۔ کتنے قسم دیاں جی؟ ایک اللہ دی امانت ہے، وہ زبان نہیں ہوندی جڑی اپنے گھر وچ بولدی ہے تے ذکر پاک چ نہیں بولدی، تھوڑا جا میرے نال تعاون فرمایا جی۔ ایک اللہ دی امانت ہے، ایک مشرک تے کافر دی امانت ہے۔ اللہ دی امانت ہے دین اسلام، مہربانی، اور مشرک اور کافر دی امانت ہے جی سونا چاندی۔ بابا جی دعا، سونا چاندی۔ ساڈا اختلاف مشرک دی امانت نہیں، اختلاف ساڈا جڑا ہے وہ اللہ دی امانت ہے، جو نبی پاک اپنے بعد کسی نو وارث بنا کے گئے نہیں یا انجے ٹر گئے نہیں۔ اے جناب میرا موضوع ہے اپنے وقت وچ، مالکان دی کہ بھی نوکریاں، مالک تمام دی عبادات قبول فرمان۔ عام الحزن گزر گیا جس دے جاون دے نال اللہ اپنے نبی نو آکھے مکہ چھوڑ دے، اس نو ابو طالب آتے ہیں۔ عام الحزن گزر گیا، جناب ابو طالب ظاہری طور تے دنیا تو رخصت ہو گئے۔ مالک پھر وہی کیتی، میرا پیغمبر مکہ چھوڑ کے مدینہ ٹر جا، کیوں اج دی رات تیرے بستر تے تیرے دشمنہ حملہ کرنا ہے۔ آج دی رات تیرے بستر تے تیرے دشمنہ، کو سمجھ آ رہی ہے بھائی؟ میرے پیغمبر پھر ہنگامی میٹنگ کیتی، اپنے جان سار صحابہ نو اکٹھا کیتا۔ پیغمبر فرمایا گل سنو، میں جا رہے ہیں مکہ چھوڑ رہے ہیں مدینہ جا رہے ہیں، آج دی رات میرے بستر تے میرے دشمنہ حملہ کرنا ہے، تو متے تواڈے میرے جاون دے بعد تواڈے چکو بندہ آکھے وہ ویکھو جی محمد مکہ چھوڑ گیا موت تو ڈر کے مکہ چھوڑ کے مدینہ ٹر گیا۔ ذاکری نہ چھوڑ دے، وہاں پہلا جملہ ہوئے بندہ مجلس حسین چ بیٹھا ہوئے، شان مصطفیٰ دا جملہ ہوئے، بندہ بچا جائے من نہیں میں سنگدا۔ دھاما لیا نبیاں دے سلطان فرمایا سنو، موت بعد وچ حلق ہوئی ہے، میں محمد پہلے حلق ہویا۔ کیا بات ہے بھائی؟ زندگی سارے پچھلے تائی حیدری۔ اچھا بھائی میں تھوڑا جا ممنون اگر تسی تھوڑا قریب آ جاؤ تاکہ پیچھے میں دیکھ رہے ہیں ذرا کافی پریشانی ہے، آ جاؤ قریب آ جاؤ۔ عبادت ذرا باجماعت پڑھی تھی، صلوات بھی پڑھ دیا ہوتے جلدی، اتنا وقت کوئی نہیں ہے کہ مالکہ دی نوکریاں۔ آ جاؤ بھائی جان تسی بھی، مرشد بسم اللہ قریب آ جاؤ بھائی، قریب آ جاؤ بسم اللہ۔ فرمایا متے تواڈے چوں بعد وچ کوئی سمجھے جو موت تو ڈر کے چھوڑ گئے مکہ، تو میں چاہنا میرا بستر حالی نہ ہوئے۔ کون ہے جیڑا میرے بستر تے سویں گا؟ کون ہے جیڑا میرے بستر تے سویں گا؟ بندہ کسے ایم این اے دی نوکری کردا ہوئے نا جی، تے چوکی دار ہوئے دروازے تے، ایم این اے صاحب ایک دن آکھنا آج تو دروازے تے نہیں کھلونا، آج تو مینوں ذرا کام ہے تے تو میرے بستر تے جا کے سونا ہے۔ وہ جناب پھر آندا ہے مہینہ صاحب میرے نال بڑا پیار کردے جے، مینوں اپنے بستر تے بھی سواندے جے، ایڈا پیار کردے تے جے یا فر اللہ دا نبی کرے، کسے نوں تے سمجھ آئی ہو سی یار، کسے نوں تے آئی ہو سی نا، کوئی ادھروں بجیا بادشاہ میں سواں گا، اللہ دا نبی میرے ماں باپ قربان کتنی داد ہے تواڈے کو۔ فرمایا گل سنو، میں گل اولے چ نہیں رکھنی، اج محمد ابن عبداللہ دے بستر تے سونا با سعادت نہیں نال شہادت بھی جے۔ آئے بسم اللہ سارے محمد بن عبداللہ دے بستر تے سامنا، بہت شکریہ جی۔ عبادت
سعادت ہے نال شہادت بھی. المختصر میرے بادشاہ نے پھر اپنے بستر تے اپنے ویر علی نو سمایا. انجی گل ہے. ساری رات کافر بلیکھے چ رہے. پتہ نہیں کہڑیاں گلاں تے بولتے جی. ساری رات بلیکھے چ رہے. جدی ال سنیا بھیجیا ہوئے ایڈا مطمئن ہو کے نہیں سوندا. کوئی بیٹھے ہو سن لال ایڈا مطمئن ہو کے نہیں سوندا. اے اگی ہوئے نا ویکھ تے صحیح نا. لالے موسیٰ علیہ تواڈے ونڈے دا جملہ ویکھنا کتنے کیڑا بندہ ہے, کتنی حیرات لے کے آیا آل محمد دے دروازے تو لے کے کتنی جانا چاہتا ہے. کافراں دا بھلیکھے وچ رہنا اس گل دی دلیل ہے. جتنا قد آمنہ دلال دا اتنا قد ابو طالب دے پتر علی دا ہے. العظمت للہ العظمت للہ. جتنا قد آمنہ دلال دا اتنا قد ابو طالب دے پتر علی دا ہے. کچھ بندے اجے بھی آئے نے جڑے آندے نے یار خیر علاقے دا بندہ پڑھی جائے. میرا امید ہے کہ وہ عبادت کرن دے. جیڑی کروٹ محمد سوندے نے نہیں کچھ اللہ بھی کو نہیں بولے اگے بولن دے. اسے کروٹ میرے مرشد علی سوندے نے. کتنی داد ہے بھائی تواڈے کول. جیڑی نور دی لائٹ محمد دے چہرے چوں نکلدی ہے. بولی بھائی میرے نال, بولی بھائی میرے نال بسم اللہ. او ہوئی نور دی لائٹ میرے بادشاہ مرشد علی دے چہرے چوں نکلدی. اللہ اکبر. او ہوئی نور دی لائٹ. دو قسم دیاں پیغمبر چادراں لیندے نے. ایک مزمل بولی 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 ایک مدثر. محمد رسول اللہ دی امتی نعت نہیں پڑھنی پھر کنے پڑھنی نعتاں سے نہیں پڑھنیاں. لیکن بھائی افسوس ہے اسی بھی شامل ہاں. اسی جناب کملی والیاں بڑیاں پڑھنے. چادر علی نہ میں کدی سنی ہے تو نہ میرا خیال ہے تسی کسے سنی چادر علی. داما لیا کتنی داد ہے تواڈے کول. جتھوں تائیں میں پہنچ سکیا مگی مجلس میں کربلا بھی یہ جملہ پڑھیا. کتنی داد ہے تواڈے کول. وجہ اے وے کملی تھلے ایک ہوندا ہے چادر تھلے پانچ ہوندے نے. آہا آہا بسم اللہ. حیدری نہیں پچھو تائیں دو میں بازو بلند کر کے حیدری. کملی تھلے ایک ہوندا ہے چادر تھلے. اچھا انہاں دی پلاننگ ویکھو. انہاں آکھیا جی جُتی پیر الا دیو متے قدمہ دیا ہٹ نال محمد ابن عبداللہ جاگ نہ جائے. ذاکر ہوندہ جڑا اپنی پڑھائی چ کچھ دے جائے. میں کوئی دے کے جانا چاہنا چادر اینجے اشارے دی معافی. انہیں آکھیا اگے ہوئے نا تو اگے ہو. اینجو کم دیاں چادر لہائیے چادر لتھن دی دے رہی. دھامے آلیا ہلے آن کلی رحمت دے اگے اللہ دا شیر. کیا بات ہے. بہت شکریہ. اگے اللہ دا اگے اللہ دا شیر. اللہ دا شیر ویک کے تے وہ جناب تلوار ڈھے پی تو رنگ اڈ گئے تو باہر ٹر گئے. وہ جڑے باہر کھلوتے ہیں وہ بڑے مطمئن. انہاں آکھے یار ہے بڑا سوکھا بڑا قتل ہے. اسی تے پتھر مار دے رہے ہیں. انہاں اوف بھی نہیں کیتی. بڑا سوکھا قتل ہے. باہر جڑے کھلوتے وہ بھجدے آ رہے ہیں رنگ اڈے. انہاں آکھیا کہ بنیا جے شابہ بھائی شابہ مار آئے ہو. بندہ کیڑا جڑا مجلس حسین چ بولنا ثواب سمجھنا. آکھا شکر کرو ساڈے والا نہیں ہو گیا. انہاں آکھیا شکر کرو بسم اللہ ساڈے والا نہیں ہو گیا. انہاں آکھیا کہ بنیا جی کی آکھ رہے ہو. انہاں آکھیا کہ دے بولے کے اندر بھیجیا جی ہوئے جی محمد ابن عبداللہ دے. اندر محمد ابن عبداللہ کوئی نہیں اندر علی ہے. مہربانی جی اندر اونے اندر علی ہے. انہاں نو قتل شتل بھول گیا. جتھے جگہ ملی بابا جی اتھے بہ گئے. کوئی اتھے بہ گئی. اوے میری تے زندگی دی کمائی گئی. میں تے امانت دے طور تے ہر شے اپنے کوئی سمجھ آ رہی ہے بھائی. جڑی آیت پڑھی ہے میں دے مطابق تقریر کر رہا جی. میں تے امانت دے طور تے محمد دے گھر رکھیے. مکہ چھوڑ گیا مدینہ ٹر گیا. کوئی اتھے بہ کے رو رہا کوئی اتھے بہ کے. انہوں نے قتل شتل بھول گیا. کوئی اتھے بہ کے کوئی اتھے. وہ پھر جس طرح کو مشکل بنے تے ایک دوجے دے پاسے الزام تراشی کر دیں. وہ ایک دو تو ہی آکھے بڑا وڈا امین ہے. کتھے گیا تیرا امین. ٹر گیا مکہ چھوڑ گیا. پتہ نہیں کتھے ٹر گیا. نال ساڑی امانتہ بھی لے گیا. کوئی اتھے بہ کے رو رہا کوئی اتھے بہ کے رو رہا کوئی اتھے بہ گیا. یار میری پوری زندگی دی کمائی ہے. داما لیا کیڑی زبان ہے جڑی بولنا آلے محمد ذکر چ ثواب سمجھ دی ہے. الفضل ما شاہدات بہ لدا. فضیلت اوہی ہوندی ہے جدی گواہی غیر بھی دے وے. انہاں دے وچ کھڑ پین چٹھیا اس آکھیا سنو عبداللہ دا پتر محمد جہان چھڑ سکدا ہے. امانت چ خیانت نہیں آ سکتی.
आहा बोलिया करो मजलिस से यार। अच्छा बिस्मिल्लाह ठीक। कुछ समझ आ रही है भाई? कुछ समझ आ रही है भाई? अब्दुल्ला बिन मुहम्मद जहान छड़ सकता है, अमानत च खयानत। मैं चोखा जोर भी नहीं ला रहा तो मेरा ख्याल है मैं बात पहुंचा रहा, मेरी बात पहुंच रही है जी, बहुत शुक्रिया। इतनी देर ताईं थोड़िया बंदियां समझना है, ये इत्थे परेशान ने, रो रहे ने जो साड़ियाँ मानता गई मुहम्मद नबी मक्का छोड़ के मदीना टुर। इतनी देर तक मक्का दी वादी चैलान है, मक्का वालो खबरदार मेरे आका मौला मुहम्मद के बारे कोई गलत ख्याल ज़हन च नहीं लैके आना। बोली भाई मेरा जितनी अमानता तुसा मैं पैगंबर नूं दित्तियां ने, पैगंबर मैं अली दे हवाले करके गए ने, लिहाजा अज लै लो कल लै लो, परसों मैं अली भी जा रहा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह, परसों मैं अली भी जा रहे हैं, लिहाजा अज लै लो कल लै लो। बंदे किसी को रखिया वे जनाब 5 लाख रुपया, हाजी सैयद नजमुल हसन मुत्तकी किबला दी मौजूदगी साढ़े वास्ते फखर, बावाज़े बुलंद सलवात। बस तवज्जो है जनाब दी, अल्लाह अकबर। करीब तो शुरू करिए जी। बंदे किसी को पैसे रखे हो तो यकदम पता लगे बंदा तो दुबई टुर गया है, तो यकदम पता लगे और ठीक जे छोटे नूं दे गया है, केड़ा ख्याल च टुर गए हो, पीरा मेरे तो बाद पढ़ना है। अल्लाह अकबर। मैं सदके होवां, इतनी देर तक सारे मौला अली देखो, उन्हें आख्या या अली ऐलान तुसा कीता है ए अमानतां ला? फरमाया बिल्कुल मैं कीता है। मुहम्मद नबी अमानता तुहानू दे गए ने? फरमाया बिल्कुल मैनू दे गए ने। अच्छा कोई लिस्ट भी दे गए ने? बोलिया मेरे नाल यार पिछले बड़ा, कोई लिस्ट भी दे गए ने कि कितनी अमानत है, 10 अंगूठियाँ कि ने, किलो चांदी कि दी, कोई समझ आ रही है भाई? 2 किलो सोना कि कुल दे के तो गए होने ना, पहले कि अमानत है, दूजी कि अमानत है। जलाल आया हसनैन दे पाक बाबे दे चेहरे ते, फरमाया लिस्टां दे फिक्र उन्होंने आंदे ना जिन्होंने हिजियान दा खतरा होवे। आहा हुण बोले हो भाई, मैं सदके होवां, जिन्होंने हिजियान दा खतरा होवे। आए हाय हाय। फरमाया तुसीं मैनूं अपने जिहा पे समझो ना। क्या अच्छा फिर असी सरकार इधराना कोई सलाह मशवरा कर लीए। सलाह मशवरा जनाब जड़ा इन्हें किया है, उन्हें आख्या पता कोई नहीं जे कि कितनी अमानत है, कि 10 तोले सोना है, कि 5 तोले सोना है, कि किलो चांदी को समझ आ रही है, कोई पता कोई नहीं जे, लिहाजा अज अली को डबल डबल मंगो, को समझ आ रही है, लिहाजा अज अली को डबल डबल मंगो। कोई इत्थे बह के रो रहा, कोई इत्थे बह के रो रहा। आख्या अच्छा चाहो मेरे नाल आओ। या अली बादशाह दे कोल आए, उन्हें आख्या या अली दियो अमानत। फरमाया मैं क्यों देनी है, ए नाल कमरा जे, जानते जाओ तो अपनी अपनी अमानत वेख के लैके ते वो चोखे खुश होए जेड़े लुट के खाते हैं, बस वो चोखे खुश होए। उन्हें आख्या सरकार एक बंदा चादर लैके ना तो अंदर भज गया, वो समझ आई भाई, चादर लैके अंदर, वह दिल है जो मैं सारा कुछ समेट के ते बाहर लैवांगा। अली नूं केड़ा पता है कि केड़ी को समझ आ रही है, अली नूं केड़ा पता है। वो इत्थे बैठ के रोना कि सरकार ऐ नहीं जे जेड़ा गया है साडे विचों ही जे, बंदा सरकार चंगा नहीं जे, सरकार इनू कभी वापस बुला लो ना। कितनी दाद है भाई तुहाडे को। फरमाया चुप करो मैं अली हाँ, बोलिया करो भाई, बोलिया करो मजलिस हुसैन। अल्लाह अकबर। फरमाया चुप करो मैं, जिसले आखना चुप करो मैं अली हाँ। चलो एक जुमला हो रखा, जेड़ा उत्थे गया वो भी मुतमिन नहीं, जेड़े इत्थे बह के परोंदे ने वो भी मुतमिन ने। मुतमिन रहा नफ्से मुतमइन्ना दा बाबा, सुभान अल्लाह, मुतमिन रहा। उन्हें आख्या सरकार साडा कख नहीं जे बचना, सरकार अगर मेहरबानी करो तो नाल साडे आओ ना। फरमाया अच्छा चलो ठीक है आओ तुहाडे नाल। आखिरी बात भाई, अली बादशाह कमरे के दरवाजे ते आए ने ते वेखिया कि मुशरिक या काफर है। उस बावजूद सारा समान बद्धे है, पोटली बना ली तो चावल नहीं पियाती, पोटली बना के तो चावल ही नहीं पियाती। नासर भाई दुआ करना, कितनी दाद है भाई तुहाडे को। इत्थे मेरे अमीर अल मोमिनीन बादशाह वालिया वलायत बादशाह। फरमाया के बने आई,
آدھا یا علی چاون ہی نہیں پی ہوندی، فرمایا تیری ہووے تے چاون ہووے نا۔ کیا بات ہے، کیا بات ہے، بسم اللہ، بس فرمایا تیری ہووے تے، فرمایا تسی منو اپنے جے پہ سمجھتے ہو؟ پیغمبر فرمایا یا علی تو میرے جے ہیں، مجلس 10 منٹ دی ہوئے، مجلس گھنٹے دی ہوئے، ذاکر او ہی ہوندہ ہے جیڑا اپنی پڑھائی چ کچھ دے کے جا۔ میرا دل چاہتا میں تھوڑا نتیجہ دے وہاں، جیڑے نبی پاک مشرق دی امانت بغیر وارث نہیں چھڑ دے، وہ اللہ دی امانت دین اسلام بے وارث چھڑ کے ٹوڑ گئے۔ اتنے بندیاں میں جو کوئی 2 بندے بھی گھر لے کے ٹوڑ جاؤ، میں سمجھاں گا میری مجلس کامیاب ہو گئی۔ 21 رمضان، دھیاں بھی کول، پتر بھی کول، فرمایا میریاں دھیاں، میرے پتر، میں ضرباں جل کے دین بچایا، میں ضرباں مار کے دین بچایا، میں مطمئن کر دے ہو، میں مطمئن ٹر جا۔ امام آن راز آن میرے بادشاہ دے، کون سمجھے؟ دھما لیا پتران تو پہلے دھنگیا بول کیا دیا نے، بابا مطمئن ہو کے جاؤ، دین جانے تے توڑیاں دھیاں جانا۔ بھلا وجنہ ہائے کی تھی، ہائے تے توڑے واسے چاہے دین جانے، میں صدقے ہوا، اللہ تیری ہائے قبول فرماوے بھائی، دین جانے تے توڑیاں دھیاں جانا۔ پھر 3 سفر کیتے علی دی دھی ایسے دین دی خاطر۔ پہلا سفر کیتا ہے رومنالا، پہلا سفر کیتا ہے مدینہ تو لے کے کوفہ، دوجا سفر کیتا ہے مدینہ تو لے کے کربلا، تریجا سفر کیتا ہے مدینہ تو لے کے شام۔ اللہ جانے شام کے ڈا پسند آیا ہے۔ پھر علی دی دی شام وچ قبر بڑھ گئی۔ میرا دل چاہتا ہے بہن دے مشن دی بائی والدہ ایک دکھا جا وین کر دے وہاں، دین دی ہو اجازت۔ بابا جی میں ڈھیر سوچیا ہے، جو سب تو وڈا بی بی پاک دا لقبی عالم دین موجود نے، سید بادشاہ مصائب دا پہاڑ، تسی پوچھ سکتے ہو سب تو وڈا مصائب ہے کی ہے؟ سید غیر سید معافی دوے آئے، ماتمیوں معافی دوے آئے، کمینے دا دربار تے علی دی شریف دھی دی پیشی۔ واہ بھائی واہ، ہائے تک کر سکتے ہو؟ کمینے دا دربار تے علی دی شریف، میری زبان اجازت نہیں دین دی، لیکن میں 12ویں دا مجرم نہ ہوا، میں گزر جانا۔ اللہ اکبر، حرامی یاد ہے کتنے شہراں چوائے ہو؟ بی بی عدیہ 36، نصیب کفیت دا نام یاد ہے کتنے شہراں چوائے ہو؟ بی بی عدیہ 36، یاد ہے کتنے بھیرا مارے گئے؟ بی بی عدیہ 9۔ کیڑا بندہ ہے یار جڑا امیر بان کے مجلس چ بیٹھا ہے تے ہائے نہیں کردہ، اس علاقے آلیا حرامی نشے چ بیٹھا ہے تے آدھا دسو تکلیف کتھی ہوئی ہے؟ بی بی عدیہ ہونا شاباش، بڑا امیر بندہ جس ہائے نہیں کیتی، ہاں جس لئے آکھے نا ہون آدھا ہے 36 شہراں چوائے ہو، 9 بھیرا مارے گئے، تکلیف ہون ہوئی ہے۔ ذاکری نہ چھوڑ دے وہاں بندہ ماتمی بیٹھا ہوئے تے ہائے نہ کرے، داما لیا رو کے یاد نے، حرامی ہاں میں تے کدی بابے دنال نہیں بولی، میں صدقے ہوں بھائی، میں تے کدی پیو دنال نہیں بولی۔ اللہ تیری ہائے قبول فرماوے۔ اس علاقے آلیا بس دمشق دا مقام جتھے قافلے آمن جامن لے قیام کر دیا، ایک وین سنو، اتھی آکے بی بی پاک نو اللہ جانے کیڑا خیال آیا ہے، فرمایا اما فضا، اما اینا درختہ میں چو درخت ہے نا، جس درخت ہے میرے ویر دی سادہ نے سانگ کھڑی کیتی آئی، جڑا ماما دیاں جولیاں تو سیدان دے دکھ سن دے آئے ہو۔ بی بی پاک فضا گئے نے بڑی جلدی نال ایک وین کرا، اس علاقے آلیا رو کے آدھنے علی دی دھی برادہ زندہ موجزہ ویک۔ اما کی بنے ہیں؟ فرمایا ٹانیاں چہون پیا باندھا ہے، ماما دیاں جھولیاں چو جڑے سیدان دے دکھ سن دے آئے ہو۔ اس علاقے آلیا کون سمجھے زخمی تلیاں دا آسرہ لے کے علی دی دھی اٹھی ہے۔ جس بہن دا حق مارا جائے تے محلے دی سہورت مکانی بن کے آئے، تے وہ بہن کدی تھکی نہیں، تے ایک دے گلہ کے آدھی او میرا تے نواب مارا گئے۔ کرین صاف جدا ہے ہووے ہی نواب، اللہ جانے علی دی دھی کے ڈی سک دی آئی۔ دھامے آلیا کتھے کیڑے مات میں بیٹھے ہو؟ اس علاقے آلیا اتھے آئے نے جتھے تغر دا درخت آئی، ٹانیاں نہیں مکانیاں سمجھ کے علی دی دی خان لایا ہے،
تے ترے وین کیتے نے پہلا وین مینوں ہائے تواڈی کناں تے آنی میرے کناں تے آنی چاہیے یار پہلا وین کر کے آدھے نے ویر حسین دعا منگو میں یزید دے دربار نہ جاواں دوجا وین جڑا کیتا ہے ماتمیاں دی ہائے چاہیے اس علاقے والے دوجا وین کر کے آدھے نے پکھی مار کے نہ زینب بچا چاہیے تریجا وین بی بی پاک جا مکمل لے کیتا اللہ لعنت کرے زبیر تمیمی حرامی تے اے بغیر دے ہاتھ چلو ہدا سامان آئی میں بڑی ادب نہ سادات تو معافی مانگ کے اے بغیر دے ہاتھ اجر رسالت آئی سیدزادہ معافی دے بیا اجر رسالت اس علی دی دھی دے سار دے رکھیا ہے سار تے آون دی دھیر آئی بی بی پاک پتھران تے جھڑ پہ فضا دیئے میں بھج پئیاں بی بی آدھی ہے میرے آمن تو پہلے علی دی زخمی دی پتھران تے جھڑ پئی ہے میں ویکھیا کی ہے انا للہ و انا الیہ راجعون ہائے تک کر سکتے ہو نا ہائے تک مدینہ نہیں شام آئی گھر نہیں زندان آئی پلنگ نہیں کلی نہیں فضاد نے میں 18 بیراواں دی بہنوں پتھران تے سمایا ہے بھلا ہوئے سین فضادہ اپنے سار دی چادر لہا کے آلیا تے دیتی ہے وال کھول کے اس جاتے آئے نے جتے پیو تے پتر پہ روندے آڑ او ماتمیوں کیڑا بندہ ہے جیڑا ہلکے دا ماتمی بیٹھا ہوئے تے آئے نہ کرے سجاد ماں دا سارا اپنے جھولے چ رکھے آئے آسمان دے پاسے وے کیا دن میں ڈے اللہ ہون راضی ہے زندگی دی ذاکری ایک پاسے میڈے چوتھے امام دا دکھا وین ایک پاسے دامی آلیا میڈے امام نے ماں دا سارے انج چاہیا ہے جی میں کاری قرآن اچھیندہ ہے آسمان دے پاسے وے کیا دن میڈے اللہ گواریں سجاد آج یتیم ہویا ہے یو میڈی ماں یو میڈا میں صدقی ہوا آخری وین اصلاح کیا لیا غسل پڑھنا لیا پڑھیا ہے لکھنا لیا لکھیا ہے لیکن میڈا ایمان ہے قرآن دیا ہے تن غسلان دی ضرورت کوئی نہیں ہے کی میں کنایا تن گزران لکڑیاں دا نور محلہ کھاں تطہیر دے پردے آکھاں یا بے کو سردہ پانی آکھاں اصلاح کیا لیا میں تاکھاں دنالی میں پڑھیا ہے فضا تریوار موتے پانی پاون دا ارادہ کیتا ہے آلیا دا میت حال ویندہ ہے رو کیا در اممہ میڈے موتے پانی نہ پا میں تسے دی بے نہیں رو مناندہ نہیں رو مناندہ آواز آندہ میڈے منگ دے مک گے او میں اسگر دی ماں میں صدقے ہوں غسلی ہو گئی ہے سیدہ کفن دیواری آئی پرانے عزادار بیٹھے ہو دی امیر دی ہوئے غریب دی ہوئے کفن پہ کائی ہوندہ ہے پتھران دا میں زامنی اللہ جانے سجاد کے ڈے غریبان او اصلاح کیا لیا پردے چو فضا ہاتھ ودا کیا دنے سجاد پہ کے ہو میں نو کفن دے دامے آلیا مو دے بار باکر دے بابا مٹی دے جھندائی رو کیا دا یہ امیر دی دیئے میں غریب دے پترہ اممہ 18 بیراواں دی بہنے اممہ انتظار کرو متائیں دا حنفیہ آندہ ہوئے متائیں دا غازی آندہ ہوئے متائیں دا حسین آندہ ہوئے اصلاح کے لئے کرو سوال کو آیا یا کوئی نہ مقدیہ میرے حصہ دی پڑھائی غصہ لی ہو گیا کفنی ہو گیا ہے ہون دفن دیواری آئی اللہ جانے سجاد رو کیڑا حیال آیا اکھا نہیں ساون دے بدل بڑھ گئے پتھران دا میں زامنے جڑے رومن دے واسطے آئے ہو اور یہ صلاح کیا لیا فضا سین دی آواز آندی ہے سجاد ہون کیوں رونا ہے آواز آندہ ہے اممہ غصہ لی ہو گیا کفنی ہو گیا میت نو چامنا لے کم از کم 4 ہوندے نے اممہ 4 نہ ہومن کم از کم 2 ہوندے نے اممہ تو سا ضعیف ہو میڈے باکر دا سون چھوٹا ہے باویں بڑھڑی آئی تلیاں ٹیک اٹھیے او دم یا لیا کیڑا
بندہ ہے جڑا ہلکے دا ماتمی بیٹھا ہوئے تے آئے نہ کرے رو کیا دن رات بند کرو اگلے پاوے پیو تے پتر چاہو پچھلے میں فضا چین دیا اور یہ صلاح کیا لیا پہلی نور دی ہماری لتھی ہے آواز آندہ ہے میں دا نانا محمد آگیا وات آواز آندہ ہے میں علی آگیا وات آواز آندہ ہے میں حسن آگیا وات آواز آندہ ہے پہلے آونا لے امیر ہے میں کربلا دا غریب آگیا غریب دا نام ہے آلیہ دا میت حل گیا ہے رو کیا دن سجاد اللہ دا نائی میڈی میت انہا کنا دے میں سجاد انہا نو پچھو سارے جو آئے ہو کیوں نہیں آیا او سونے موت میڈی مایو مل بنین دلالے رو رو کے پیادیاں مجبوری سے او یاراں جی تھی گئے او پردیسن بین دنالے او دم آلے اللہ جانے کیڑا حیال ہے سجاد نو کربلا دے پاسے منہ پھر گیا ہے رو رو کے پیادر بیمار تے اوکھی بن گئی آئی او میڈا اکبر ویرن آوے او تیڑے پالنے والی مک گئی ہے آخری ویٹ تا ممبر کی بلانو دے ماں اللہ جانے کیڑا حیال ہے ماں دے پاسے ویکھیا ہے کڑیا لے ماں دی میت جھڑ پہ آئے اچھا ویڑ کر کے رو رو کے آدھ ہے رہیے رول دی وچ بازارا دے میں تیڑی منت کرے دا تے کو دوری براوا پترا دے او بیا جنگلی وچ دفنے دا رو رو کے پیاد نے آج پہ کے جون دے ہو منی اللہ علامت